دتا، کیڈا ہے ایہہ بختاں دا۔ ہائے ہائے۔ ہائے، جی او میری شیر بطخ، توں جیندی وتیں تے میرا کاروبار چلے۔ بھاویں توں پتلا ایں، اصل نہیں او، میرے تے کم آونی ایں۔ ہائے ہائے، ہلدی ایں، بھری ہوئی ایں نا تے تاں ہلنی ایں۔ ہائے ہائے۔ آوے۔ اج تاں کوئی آمدا ای نہیں پیا۔ ٹھڈ جئی بڑی کھلی آئی۔ کوئی ٹوراں تروٹ دا مویا ہویا آمدا۔ تروٹ مویا۔ مینوں تاں لگدا ٹھڈ تاں نہیں گیا۔ نہیں، اس ٹھڈ دے وچ ہوندن کہ نہیں، لک ویندن روڑیاں دے وچ، ڈیرے لائے ہوئے ہوندے نے۔ ہائے، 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 ہائے۔ پرانیاں جیہڑا نا قبراں دے وچ وڑے پئے ہوندن۔ کئی قبر نوں وڑے ہوئے ہوندن، آ جاندے۔ مردے پٹ کے دوں تاں کوئی آمدا وی کھڑے۔ ہائے، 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 ہائے۔ آ چلیا جی، میری واری کلوکی مک گئی اے۔ پیواں گے تے جیواں گے۔ سلام ہووے اماں جی۔ وعلیکم السلام۔ ارے بچہ ہو گیا ایں۔ ہائے ہائے، اج تاں تیرا دم تے چم نکلیا ہویا اے۔ میرا بقایا 25 روپے پچھلے وی لایا۔ سارے اج دن دے، سارے دے چھنے، راتی چنگی مار لگ گئی اے۔ کہیں دا گٹر بننا ای۔ ایہہ 100 روپیہ کڑکنا۔ ان کر چار پنج ہور ای لایا۔ آکھ اماں مائی وچیندی اے۔ میں بڑے کٹھے کر کے لایا ساں، میں بڑے کٹھے، مینوں دے اج دو پوڑیاں۔ گل تاں نہ، نہ، نہ۔ جیلے توں آندا نا دوآ بندہ۔ ہاں۔ مڑ میں تینوں ادھی پوڑی اس کوں دیساں، ادھا ٹوکن۔ تے گل اے بھئی میرا ناں شاں نہ لیا بھئی اماں وچیندی اے۔ نہیں۔ اساں ہاں شریف لوک، تے نالے میں شریکاں والی ہاں، تے نالے میں ایہو جہی ہاں نہیں۔ ایہہ تاں میں تہاڈے واسطے کاروبار کھولیا ہویا، تے سانوں کی لگے؟ میں کاکا ویکھیں نا، نقلی تاں نہیں، اگلی واری ہک حرام دا مینوں نقلی نہ پا کے گیا، تے میں وی تاں مڑ اوہدے نال اوہا کیتی جیہڑی کہیں۔ اے بابا قائدِ اعظم بنیا ہویا اے۔ اصل تاں اے۔ جی ہاں۔ اچھا۔ اصل دی نشانی ہوندی اے وچ، بابا قائدِ اعظم دوئی سائیڈ تے بنیا ہوندا، غور نال ویکھ۔ کتے نہ مار وے، مویا۔ قبر چ ڈھہ کے مریں۔ ہائے، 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 میں تاں ہن کپڑے دھو آئی آں۔ اچھا، انج کر، جیہڑے راہ تے آئے آں، اس راہ تے نہ جاویں پیا۔ سانوں نہ کدے ساڈا بیڑا غرق کراویں۔ جا، اٹھی جا پراں، لگ جا پراں، نکل جا پراں۔ آ سالے۔ دو دا مارے۔ لگا گیا۔ لگا گیا۔ میں وی وچ ادھا رلایا ہویا بیڑا۔ کجھ رلائی ہوئی اے لک تے کجھ رلائی ہوئی اے مٹھو، ککڑی دیاں۔ بو چڑھسی نا، بو نوں بو۔ جی ہاں، جی ہاں۔ تے مڑ آکھسی، اے ہے ہے ہے، اصل واری اے، تے جیہڑی اصل واری او میں تھوڑی پائی ہوئی اے، بچہ سمجھ کاروبار۔ سمجھاون والی دادی اے، میری دادی اے۔ سانوں گھروں کڈھاون آلی دادی۔ تہاڈی لائناں چ تروٹ جڑی ودی، رات وی کوئی نہیں مینوں نیندر آئی۔ رات ستا ہویا میں قبر دے نال، قبرستان وچ۔ شکر اے کوئی مڑدا نہیں میتھوں۔ ہلیا، میری دادی کول بیٹھی اے۔ آیا کہ کپڑے جدوں لبھے، کوئی نواں مڑدا تاں کوئی کیتا نہیں۔ تے نال کپڑے بھل گئے۔ چلو، ایہہ پا لین میں۔ اماں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے معلوم ہوندا دربار تے آیا کھڑا۔ تے واسطے پوڑی لاون واسطے تہاڈی بہت اچھی چرس اے، میں تاں اے گردا اے، گردا اے، ٹانک چوں منگایا اے، ہائے ہائے۔ تہاڈا ایہدے باجھوں نہیں سردا۔ گل اے سدھی تے ساویں۔ میں لینا ای جیہڑا نا تیرے کولوں 400 روپیہ۔ پابندی اے بڑی ساری۔ ہائے ہائے۔ مسیاں 100 روپے مینوں لبھا۔ اچھا۔ تے اوہ 100 لے مڑ بعد لیکھا ونڈا کریندے رہساں۔ دیون واسطے نہیں دل آندا پیا۔ نپ، نپ، ہور رکھا، او، پچھے، پچھے، پچھے۔ پراں۔ وے کاکا۔ ہاں۔ ویکھیں نا وچ ہے تار۔ جیا، جیا، ویکھ۔ اچھا۔ بابا قائد اعظم۔ ہاں، ہاں، ہے، ہے، ہے۔ کار۔ چپ کر وے مویا، نہ بول گھٹ۔ جیہڑے راہ تے آئے آں، اس توں جاونا۔ سوا کے، سوا کے۔ آ کڑی گئی آ۔ تے انج کریں۔ اے وے میرے چھوہر دی ہے کائن۔ اور اللہ۔ چلو پورے ہو گئے 400 روپے۔ اے تے وچ مشک کافور دی بو آندی بھاویں کہیں۔ ہاں، میت دفن ہوئی ہے نویں۔ لے جا، لے جا، جا۔ کاکا پا لویں نا، پالا لگدا پا، پا۔ پا، پا، میرا بچہ۔ ٹھیک اماں۔ ہاں، ونج، ونج، اللہ لا ونجی۔ خدا ہی مرو۔ وے میرا بچہ، بابا۔ وے کہ میرے جیندیاں تائیں ہن۔ جیہڑا مال اینوں میں دتا ہے۔ شوگر مل دی مڈ گھتی ہوئی ہے وچ۔ تیلا گردے دا اتوں اینے دھولے ہوئے، اینے اتے چوپڑا لائے ہوئے۔ کچیندی بیٹھی آں۔ ہنے آیا مویا کدوں نہ کدوں۔ ہائے ہائے، اللہ کرے چار پنج گاہک ہور آ جان۔ بندے ختم ہے، ایکشن پچھوں جیہڑا ہے نا، بڑا زور دا آرڈر سانوں ملیا ہویا ہے۔ ٹینشن نہ لے، اتھے اکثر بیٹھے ہوندے نشئی۔ آج اسی گولڈ میڈل حاصل کر تے رہنا ہے۔ ناں کرنا ہے پنجاب پولیس دا۔ ٹھیک ہے ساجی، آؤ۔ او سگریٹ کوئی تو بکھائیں۔ ہاں، سگریٹ کوئی نہیں، باویا بکھا۔ گھنٹہ ہو گیا، میں تیرے انتظار چ بیٹھا، میں وی پوڑی لے آندی ہے۔ اور 100 روپیہ نا، کل میں کتوں منگا پینے آہی۔ تے میں آکھیا میں لینی ہے اپنی دوائی بخار دی، تے چرس لے آندی میں۔ میں پتہ کل کی کیتا؟ ہاں۔ کل اوتھے گیا۔ السلام علیکم۔ آ مامے بھائیو، کی حال ہے؟ اپنے بیلی بھرا لگدے۔ بیلی بھرا، اتنے دن کدھر رہے تسی؟ اپنے آہا۔ مال دس نہیں لئی ودے ہو؟ ہک نمبر مال، بلی دادی 400 دا ہک نمبر مال۔ کتھوں لے آندے ہو ایڈا سوہنا مال تے اصل؟ یعنی ڈیرہ۔ شوکت دا ڈیرہ، اوہدے وچ بیٹھی ہے دادی 420۔ ہاں۔ تے او توں اسی لے آمنے والی۔ اچھا۔ ہاں۔ اصل مال ہے نا دادی دا، پکا اوہ ٹکانا۔ کڑک، کڑک مال، اسی پی کے ٹنا ٹن ہو گئی نے۔ اچھا، اسی جا کے تے مڑ کی نشانی شانی نا اسی دادی کوں کیویں لیساں ہے؟ ہن تسی بس ایہو آکھسن بس دوائی لوݨ آئے آں۔ ہاں۔ تے او سانوں آہندے پئے نویں نویں گاہک ساڈے گھلے کر رکھو۔ اللہ۔ ہاں، تسی جا تے سو، ہن تہاڈا تعارف وی ضروری ہونا اوتھے۔ ساڈا درد ساڈا ناں نہیں لینا۔ ہاں۔ دادی رو کے آئی۔ او جی ہاں۔ اساں دادی وکھاونی کوئی نہیں، اسی دوروں تہانوں اونوں وکھیساں، گھروں دا۔ دوروں، دوروں، بس، آؤ، آؤ، دوروں آؤ، انگل دے دیساں تہانوں۔ آؤ، آؤ۔ چلو۔ ہاں۔ آ ڈیرہ۔ کتھے ڈیرہ ہے، کتھے؟ آ سامنے ڈیرہ۔ چلو، چلو پھر، چلو۔ اساں کوئی نہیں، سانوں دادی روک۔ نہیں، ایہ کوئی پیوݨ والے نے۔ او نہیں، مخبر نے کوئی، میں لگدا پیشاب پوندا پیا۔ وے کاکا۔ چھاندے آندے۔ کنے کنے ہووے نا، تے میں سائیڈ کرا ویساں۔ تے میرا دسیا ہے نا، اللہ میریا۔ شالا تک گاہک ہووے۔ السلام علیکم۔ سلام بچیو، حیاتیاں ہونے تے چون۔ خیر مہر۔ اماں، مل جاندی ہے؟ کیہڑی شے؟ دس۔ دوائی، دوائی اماں لینی ہے۔ اصل سنیا تہاڈے کولوں اک لمبا ڈی۔ میرا پترو، تسی بہو تے میں لے آونی آں، اتھائیں بہو نا۔ اماں کدے ونجوں اے؟ میں دوائی چائی آواں بچہ۔ ہک لمبر ہووے، ہک لمبر۔ ہائے، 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 اتھے بہہ جاؤ منجیاں تے۔ اماں تہاڈے ہتھیں انج امسی نا جیویں اج دا ڈینہہ۔ تے مخبر آ گیا۔ اے، اماں تہاڈی کدے گئی اے؟ او دوائی چاون، او دوائی چاون گئی۔ اے کدوں دوائی چاون جاندی؟ اندروں۔ اچھا۔ اماں کتھے نے؟ پتہ نہیں اماں کتھے۔ نہیں، اے کیا کم کریندی؟ کیا کم ہے اتھے تہاڈی اماں، کی کریندی؟ او چرس وچیندی۔ ہاں؟ چرس وچیندی ہے۔ سدھی سدھی دسو کی کریندی ہے؟ چرس وچیندی ہے۔ توں دس۔ او دس، اماں کی کریندی ہے؟ میں تینوں آہندا پیا دس، نہیں تے تھانے ویسو سدھا، میں تہاڈا گاں لا ویسو، دس کی کریندی ہے؟ او چرس وچیندی ہے۔ او چرس وچیندی ہے؟ او سانوں تاں ہوش پئی ہویا اے، سانوں۔ تے تہانوں شرم نہیں آندا اس عمر وچ ایہہ کم کریندے ہویاں؟ اسی یتیم خانے چ سانوں دادی رلا آئی اے۔ بھائی تسی لایا ہویا، سانوں دو دو 300، 300 روپے دیندی اے۔ بھائی بالاں نوں آہی لے خرچہ رکھ لیو تے میرے نال ایہہ کم کرایا کرو۔ اسی اوہدے ڈر توں کریندے آں۔ تے تہانوں شرم نہیں آندا؟ اس عمر ہے، تہانوں پڑھنا چاہیدا، تے تسی ایہہ کیوں کردے؟ پتہ کر۔ صاحب، تروڑ دیواں؟ نہ، درگاہ نا، اماں کتھے؟ اندر اماں کائی نہیں۔ ایہہ کم چھڈو، ایہہ کم بہوں غلط ہے۔ کیہڑے کم تے تسی لگے کھلے ہو؟ تہاڈی عمر ہے پڑھن دی۔ آؤ، تہانوں اسی ہن پڑھائینے آں، سکولے گھلینے آں۔ تہاڈی وردی شردی تے سکول خرچے دا ذمہ ساڈا آیا، ٹھیک ہے نا؟ تسی پڑھسو نا؟ آؤ۔ شاباش، چلو۔